یا رسول اللہ ستاروں کے برابر نیکیاں کس کی ہیں؟ نبی پاک نے نہیں فرمایا عائشہ مینوں کی پتا سارا ستارے کتنے، نہ اے فرمایا. ہن اے سوال دا جواب وہ دے سکتا ہے جس نو ساریاں دیاں نیکیاں دی صحیح تعداد معلوم ہوئے، پھر وہ موازنہ کرے گا، موازنہ کر کے دسے گا فلاں دی نیکیاں آسمان دے ستارے دے برابر نے. یہ جواب وہ دے سکتا ہے جس نو ہر ایک دی نیکیاں دا بھی پتا ہوئے تے سارے ستاریاں دا بھی علم ہوئے. جی تے میرے نبی یہ نہیں فرمایا، کیوں فرمان؟ اللہ جو فرمایا وَقَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا. جی الرحمن علم القرآن. اس سوال دا جواب وہ دے سکتا ہے جس نو سب دی نیکیاں دا پتا ہوئے، آسمان دے ستاریاں دا بھی پتا ہوئے. تے میرا نبی بندے کو کسے آ کے نہیں پڑھیا الرحمن علم القرآن، رحمان نے محبوب نو قرآن سکھا کے بھیجیا. تے کیڑا علم ہے جڑا رہ گیا رب نے حضور نو سکھایا کوئی نہیں. استاد ہر استاد دی کوشش ہوندی ہے شاگرد کو سارا علم جائے. تے قرآن لا رتب ولا یابس الا فی کتاب مبین، کوئی خشکی یا تر چیز ایسی نہیں جدا ذکر قرآن وچ نہ ہوئے. کوئی علم ایسا ہے ہی نہیں جڑا قرآن لوح محفوظ دے علوم بھی قرآن دے علوم دا جز نے. علامہ بصیری لکھ گئے حضرات اے جز لوح محفوظ دا علم جتھے سب کچھ لکھیا ہویا ہے تے قرآن تے کل ہے. تے میرا نبی الرحمن علم القرآن حضور دے سینے تے قرآن نازل ہویا ہے. میرے نبی فرمایا شاہ میرے عمر دیا نیکیاں معلوم ہے حضور نو ستاریاں دا بھی پتا سب دی نیکیاں دا بھی پتا. تے جنہیں گل آکھی نا ام المومنین دی کیفیت بدلی. باپ دا خیال آ گیا میرا باپ سارا مالک وار نہیں 2 بار سارا مال قربان کیتا. سفر دا ساتھی حضر دا ساتھی، بچپن تو ساتھی، لڑکپن ساتھی، جوانی دے ساتھی، غار دے ساتھی، اتنا قرب. تے دل وچ خیال آیا تے نال ہی عرض کیتی یا رسول اللہ میرے ابا دیاں نیکیاں کدھر گئیاں؟ ابو بکر دیاں نیکیاں. میرے آقا نے فرمایا شاہ جڑیاں غار وچ 3 راتاں گزریاں نا انہاں وچوں ایک رات بھی عمر دی ساری نیکیاں تو افضل ہے. ایک رات بھی افضل ہے. تے اوتھے سیدنا فاروق اعظم نو پتہ لگیا نا عرض کردے نے صدیق اکبر امیر المومنین سودا کر لو. ہے کسے جنس دا سودا نہیں، نیکیاں دا سودا کر لو. پوچھیا کیڑیاں؟ انہاں کہ انج کرو 3 راتاں گزریاں نے انہاں چوں ایک رات دے دیو میریاں ساریاں لے لو، ساریاں نمازاں، سارے جہاد، ساری عبادات، ریاضات سب لے لو، ایک رات دے دیو. ہن میں جتھے تانوں لیانا چاہنا اس رات صدیق اکبر ساری رات کھلو کے نفل پڑھے سن. ایمان نال دسو علماء بیٹھے نے تشریف فرما نے جاؤ کتاباں کھولو، حدیث کی کتاباں اٹھاؤ، ہجرت دا باب کھولو. صدیق اکبر نے ساری رات قرآن دی تلاوت کی تھی؟ نہیں. ہجرت دا باب ہے، مسلم شریف ہے. صدیق اکبر رضی اللہ تعالیٰ نو پہلے تے غار صاف کیتا، کافر پیچھے لگے نے، سر دی قیمت لگ گئی ہے. حضرات سوکھے ویلے دا ہر کوئی ساتھی ہوندا ہے پر جدو جان تے بن جائے تے بڑے بڑے پیارے جواب دے چھڑ دے نے. فوج خلاف ہوئے، پولیس خلاف ہوئے، حضرات محلہ خلاف ہو جائے، ملک خلاف ہو جائے، اس وقت کوئی پناہ نہیں دیندا. سکے بھی کہندے جاؤ ساڈی اپنی جان دی. اس وقت صدیق اکبر رضی اللہ تعالیٰ نو حضور دے نال اس طرح اللہ اکبر چل دے پہ یا رسول اللہ غار وچ میں پہلے غار صاف کیتا، سوراخ بند کیتے، ایک تے اڈی رکھ لی. حضور علیہ السلام نے سر انور گود وچ رکھیا. ہن غار ہے نا تنگ جے غار ہے. حضور لیٹ گئے آرام فرما، نظراں صدیق اکبر دیاں چہرہ مصطفیٰ دا. جی میاں صاحب دی زبان ہی دساں کیڑی نے کی کیتی. عارف کھڑی فرماندے نے حدیث پڑھ کے بولے نے رخ محبوبہ خانہ کعبہ، رخ محبوبہ خانہ کعبہ، اے محراب اچیرے عاشق رین صدا وچ مستی تے کرن دیدار ودیرے. سبحان اللہ سبحان اللہ اللہ اکبر. صدیق اکبر دی گودے عرض کر رہے نے اب میری نگاہوں میں جی ایسے موقع تے اے گل کہنا اب میری نگاہوں میں جچتا نہیں کوئی. ہر کوئی دشمن بنیا ہوا. اس وقت صدیق اکبر آپ جاگ رہے نے، کتنا خیال ہے، اڈی رکھی ہے، سپ نے ڈنگ ماریا. حضرات پاؤں ہٹانا تو در کنار، پاؤں کو جنبش بھی نہ ہونے دی کہیں نبی کی نیند میں خلل نہ آ جائے.
جی ڈانگ نے بار بار ماریا زہر اتنا سخت سی کہ آپ دا رنگ زرد ہو گیا تکلیف دی شدت دی وجہ تو اکھاں چوں آنسو آ گئے پر پیر نہیں ہٹایا کدھر موزی میرے رسول نو تکلیف نہ پہنچا دے